بس سرکار دے میرے کملی والے آقا دے عشق دی اگ جڑی ہے نا اینو بھڑکاؤ ذرا عشق دیاں اگاں نہیں لائیاں جاندیاں لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں عشق دیاں اگاں نہیں لائیاں جاندیاں لگ جان پھر نہیں بجھائیاں جاندی اور عشق دے سکول دے اصول وکھرے ایتھے دے کتاباں نہیں پڑھائیاں جاندیاں ایتھے دے کتاباں نہیں پڑھائیاں جاندیاں لگ سارے دے حق وچ دعا اللہم صلی اللہ علیہ سیدنا مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم. یا اللہ جتنے احباب اس محفل اس بیٹھے ہیں یا اللہ میرے سمیت سارے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے. یا اللہ سب نماز دی توفیق عطا فرما. درود پاک کثرت نال پڑھن دی توفیق عطا فرما. یا اللہ وقت کو شاب کی طرح تے دل عطا فرما, درد دل عطا فرما. یا اللہ سن پکا تے سچا مسلمان بنا, نمازی بنا, متقی پرہیزگار بنا. یا اللہ ساڑھے دل اور ساڑھے سینے اپنے اور اپنے پیارے محبوب کو اس کو محبت دینا روشن فرما. چمک تو سے پاتے ہیں سب پانے والے, میرا دل بھی چمکا دے چمکانے والے. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. کوئی بیمار ہے تو تم یا اللہ شفا عطا فرما, قرض داروں دے قرض دور فرما, بے اولاداں نوں نیک اولاد عطا فرما. یا الہ العالمین اپنے معبود کا صدقہ ساڑھے تے رحم کر دے. گناہگار ہیں, بدکار ہیں, سیاہکار ہیں, ڈوبے ہوئے ذلت میں ہیں, جو کچھ بھی ہیں تیرے پیارے محبوب کی امت ہے ساڑھے تے کرم فرما. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. وصلى الله تعالى على خير